الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللہ دا بن کے سونا مہمان آ رہے کر لو تیاری لوگو رمضان آ رہے اللہ دا بن کے سونا مہمان آ رہے کر لو تیاری لوگو رمضان آ رہے عقیدے نو ٹھیک کر لو دامن توحید پھڑ لو سنت دا پلہ پھڑ کے اللہ نو راضی کر لو رب نو منان رب دا انعام آئے کر لو تیاری لوگو رمضان آئے مدنی دے اے مریدو جنت محل خریدو معافی دا کر کے اعلان نفرت اسے بیجو معافی دا کر کے اعلان نفرت اسے بیجو نفرت مکان رب دا احسان آئے کر لو تیاری لوگو رمضان آئے جنت دے بوہے کھل سے پاپی دے پاپ دھل سے اہل ایمان دے چہرے خوشیاں دے نال کھل سے اہل ایمان دے چہرے خوشیاں دے نال کھل سے اہل ایمان لئی بن کے غفران آئے کر لو تیاری لوگو رمضان آئے کر لو تیاری لوگو رمضان آئے صدقہ خیرات کر کے تراویح نماز پڑھ کے
سر سجدے وچ دھر کے اللہ نو راضی کر کے سر سجدے وچ دھر کے اللہ نو راضی کر کے ساڈے گناہاں نو بخشان آرے آئے کر لو تیاری لوگو رمضان آرے آئے جنت دے بوہے کھل سے روزے دارالی جنت باب الریان بابے اہل قرآن دے سر سے سجنا حسین تاجے اہل قرآن دے سر سے سجنا حسین تاجے سجنا حسین تاجے الیاس بن کے رمضان فوزان آرے آئے کر لو تیاری لوگو رمضان آرے آئے مختصر حمد و ثنا اور درود و سلام دباد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد اس مرکز دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم قاری نعمان خان صاحب حفیظہ اللہ محترم قاری القرآن قاری رحمت اللہ خان صاحب مدرس مرکز حاضہ محترم بھائی حسان نعیم خان صاحب اور دیگر احباب جماعت اللہ تعالیٰ تمام دیاں کوششاں کاوشاں اپنی بارگاہ عالیہ قبول فرما لے بھائی احسن صدیق سلفی صاحب خطیب مسجد اعظم نے اور تسی جتنے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو اللہ تہاڈا ساریاں دا آنا مل بیٹھنا قبول فرمائے اور اپنے اس کار نو اللہ رب العالمین جلدی تو جلدی پائے تکمیل تک پہنچا دے حضرات ذی وقار یہ بات حقیقت اور اٹل ہے کہ جڑا دنیا چاہے ان ایک دن جانا ہی جانا ہے دنیا اندر بڑے بڑے مذاہب نے مختلف ادیان نال تعلق رکھن والے لوگ نے کچھ ایسے نے جڑے اللہ دے رسولاں تے ایمان نہیں رکھ دے کچھ ایسے نے جڑے اللہ دیاں نازل کردہ کتاباں تے ایمان نہیں رکھ دے کچھ ایسے بھی بدبخت نے جڑے اللہ دے وجود دا ہی انکار کر دے نے مگر پوری کائنات اندر پوری انسانیت ایسا کوئی مذہب کوئی ایسا فرقہ نہیں جڑا موت دا انکار کردہ ہوئے موت ایسی اٹل حقیقت جڑا دنیا تے آیا ہے ان ایک نہ ایک دن اتھو جانا ہی جائے اس واسطے سانو چاہیے ہے کہ اسی اپنی آخرت دی فکر کریے اپنی آخرت واسطے تیاری کریے وہ تین دوست نا کسی ملک اندر سیر کرنے واسطے گئے
उत्थे उन्हां नूं जिहड़ा होटल मिलिया ना रहायश रखण वास्ते, वो बहुत बड़ा होटल सी ते उहदी 75वीं मंजिल ते उन्हां नूं रहायश वास्ते कमरा मिलिया। और होटल दे मैनेजर ने उन्होंने पाबंद किया, बई तुसी जिथे भी घूमन फिरन वास्ते जाना है रात 10 बजे तो पहले वापस आ जाना। रात 10 बजे तो पहले आओगे तो लिफ्ट तुहाडे वास्ते खुली होएगी, आसानी नाल तुसी पहुंच जाओगे। अगर लेट आए तो लिफ्ट बंद, तुहानू फिर सीढ़ियां चढ़ के जाना पड़ेगा। वो रोजाना टाइम नाल आ जाते सन, एक दिन किते दूर निकले और लेट हो गया तो आए तो लिफ्ट बंद। हुण सीढ़ियां चढ़नियां पै गई, 75 मंजिल। बड़े परेशान हो गए, की करिए, किवें जावांगे। आपस अंदर मशवरा किया भी इंज करने, आप 3 बंदे 25-25 मंजिल आपस अंदर तकसीम करने। 25 मंजिल तक अपने तिना विचों कोई एक बंदा आपां नूं कोई गल्लां, कोई कहानियां, कोई किसे सुनाए, ताकि गल्लां करते करते आप मंजिल तय कर जाइए। फिर 25 मंजिल जिथों अगलियां शुरू होणगियां उत्थे एक दूसरा बंदा गल्लां सुनाए, फिर जिथे अगलियां 25 मंजिल शुरू होण फिर तीसरा बंदा गल्लां सुनाए, ताकि गल्लां च लगे आप पहुंच जाइए। उन्होंने इस तरह ही किया। हुण जिहड़े बंदे दा पहले नंबर लगा ना जी, वो 25 मंजिल तय करदियां उन्हें गल्लां सुनाइयां, हसी मजाक वालियां, खेल कूद वालियां, उन्हें गल्लां सुनाइयां मन मर्जी वालियां, अपनी मन पसंद वालियां। 25 मंजिल पूरियां हो गई, हाँ भी हुण तेरी वारी। दूसरे बंदे ने शुरू कीतियां, उन्हें जिम्मेदारियां वालियां गल्लां, घर दे मामलात और जिंदगी दे बोझ दीयां गल्लां सारियां सुनांदा 50 मंजिल हो गई। फिर अगलियां 25 मंजिल का आगाज हो। अगलियां 25 मंजिल शुरू हुई, आखिरियां ते फिर तीसरे बंदे नूं कहा भी हुण तू सुना। उन्हें फिर गम वालियां, तकलीफ वालियां, दुख वालियां, पछतावे वालियां गल्लां सुनाईयां। तो जदों आखिरी मंजिल ते पहुंचे ना, आस लग गई भी लो बई कमरे दे आगे करीब, ते वो बंदा तीसरा कहंदा तुहानूं सब तो वड्डी दुख वाली गल ना सुनावां। उन्होंने सुना भी मंजिलां तो पूरियां हो गई। उन्होंने सब तो वड्डी दुख वाली गल है भी आपां कमरे की चाबी थले ही भुल आए। उन्होंने होश तंग रह गया भी इतनियां मंजिलां चढ़िया है, इन्नी तकलीफ और मुशक्कत दे नाल ते चाबी थले ही भुल आए। मारे गए भी हुण 75 मंजिल फिर थले जाइए तो फिर चाबी लैके उत्ते आई। जेड़े बंदे ने कहानी किस्सा लिखा ना रिसाले अंदर, उन्हें फिर थले एक सबक दिता है जेड़ा साडे समझण वाला है। इंसान दी जिंदगी दे 75 साल, साड़ियां इस उम्मत दी उम्रां तकरीबन इन्नियां की रह गई ज्यादा से ज्यादा। पहले 25 साल मन मर्जी वाले, बचपन वाले, मन पसंद वाले, खेल कूद वाले। बाद वाले 25 साल शादी हो गई, बच्चे हो गए, जिम्मेदारियां, घरेलू मामलात, बोझ पै गए। तो फिर आखिरी जेडे 25 साल ने वो बीमारियां, दुखा, तकलीफा, सोचा, फिक्रा। तो जो कबर च पहुंचा तो पता लगा हो कबर की रोशनी का तो कुछ किया ही कोई नहीं। मौत का फरिश्ता आया तो पता लगा हो आखिरत की चाबी तो मेरे को है ही कोई नहीं। बस दुनिया दुनिया, मन मर्जियां, अपनी ख्वाहिशात की पैरवी। ते ए जिहड़ा कबर वाला मसला सी इहदे बारे तो सोचिया ही नहीं। मगर हुण पछताए क्या करोगे जब चिड़ियां चुगी खेत। हुण दा पछताना कम नहीं। ओ मेरे मोहतरम भाईओ, अज वक्त है साडे कोल, दुनिया आखरत की खेती है। इत्थे फसलां बीजो जिहड़ियां आखरत ही तुहाडे काम आ। असी आखरत के मामले च बड़ी सुस्ती करने। इक़्तरब लिन्नासि हिसाबुहुम वहुम फी गफलतिन मुअरिज़ून। लोगां दे हिसाब दा दिन करीब आ गया है, मगर लोग ने कि गफलत चल, इन्हों फिक्र ही नहीं आखरत दा। साडे
کئی بندے میں ویکھے نے انہیں کہ جی مولوی ایویں ہی ڈراندے رہندے نے، اے جگ مٹھا ہے تے اگلا کہیں ڈٹھا ہے، اگلا جگ آیا تے لگ پتا جائے گا۔ اپنی آخرت دی تیاری کرو۔ میرے محترم بھائیو، آج دی اس نشست دے اندر میں جو بات تواڈے سامنے بیان کرنا چاہنا، او بھائی ایتھے دنیا دی تیاری واسطے بڑی پلاننگ بنانا ہے، پہلے میں پلاٹ خریداں گا، پھر میں مکان بناواں گا، پھر میں گڈی لواں گا، پھر میں جناب گڈی ہے بھی کوئی نہیں گراج بنا لیا، کیوں کوئی نہیں 2 سال بعد لے ہی لینی، 4 سال بعد لے ہی لینی، پھر میں ڈیرا بناواں گا، پھر میں جناب دکانہ بناواں گا، مارکیٹاں بناواں گا، بڑی پلاننگ ہے، 100 سالہ 200 سالہ پلاننگ ہے، مگر قبر دی کوئی پلاننگ نہیں بھی، قبر دے واسطے بھی کچھ کرنا ہے، آخرت دے واسطے بھی کچھ کرنا ہے۔ اس زندگی اندر دنیا تے رہ کے کچھ انج دے کام کر کے جاؤ جڑے مرن تو بعد بھی تانوں فائدہ پہنچان، ایسے کارنامے سر انجام کرو کہ تاڑے تے موت بھی آ جائے تے نیکیاں دا سلسلہ ختم نہ ہوئے۔ آؤ ایسے کچھ اعمال جڑے ساڈے واسطے صدقہ جاریہ بنن گے اور ساڈی آخرت دی کامیابی دا ذریعہ بنن گے، ان اعمال تے غور و فکر کریے اور او کرن دی کوشش کریے تاکہ زندگی قیمتی بن جائے، نو ضائع نہ کرو۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے، یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ مولا کریم فرما دینے، یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، فرمایا اے ایمان والے ہو اللہ کو ڈر جاؤ۔ سون والا پائی کتھے پہ بھائی اندہ شور سادہ آواز کھولے جائے۔ اللہ رب العالمین فرما دینے، اہل ایمان ڈر جاؤ کائنات دے رب کوڑو، خوف خدا پیدا کر لو اپنے دل دے اندر۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ، فرمایا اپنے آن والے کل دی تیاری کر لو، اپنی آخرت دی تیاری کر لو، اس دن دی تیاری کر لو جس دن اللہ دی بارگاہ اندر حساب دینا پائے گا، اس دن دی تیاری کر لو جس دن اللہ دی بارگاہ اندر اعمال تولے جانگے، اس دن دی تیاری کر لو جس دن اللہ دی بارگاہ دے اندر تواڈے اعمال تواڈے ہاتھ اندر پھڑا دیتے جانگے، اس دن دی تیاری کرو جدوں اللہ اپنے بندیاں دے قدم جمع چھڑے گا تے اللہ اپنے بندیاں نو سوال کرے گا، اس دن دی تیاری کرو۔ اللہ فرما دینے، یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ الى ربه مآبا۔ اللہ رب العالمین فرما دینے، وہ دن اتنا حیبت نہ کوئے گا کہ حضرت جبرائیل امین علیہ السلام اور دیگر ملائکہ ہاتھ بن کے کھڑے ہونگے قطارہ دے اندر۔ آج اللہ دی ذات بڑے غصے دے اندر ہے، آج اللہ دی ذات بڑے غضب دے اندر ہے، ہر بندہ پریشان ہے، ہر بندہ غمزدہ ہے،
میاں چنو دے باسیو جامعہ مسجد داؤد اہل حدیث دے اندر آن والے ویڈیو اس دن دی تیاری کرو اللہ فرما دے نے وَهَلْ تَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ آن والے کل دی تیاری کر لو آج 21 تاریخ ہے اللہ 22 تاریخ دی گل نہیں پہ کر دے آج جمعہ دا دن سی اللہ ہفتے والے دن دی گل نہیں پہ کر دے اللہ تعالیٰ اس کل دی گل پہ کر دائے جس دن تینو میت بڑھا کے کندیاں تے چوک لیا جائے گا تے قبراں وچ چھڈ آن گے اس کل دی گل پہ اللہ کر دائے جس دن تیری میت لے کے جاندے ہون گے لوگ یہ نہیں کہن گے او ویکھو عبداللہ تے عبد الرحمان جاندا ہے لوگ کہن گے او ویکھو نا یار جنازہ جاندا پیا ہے او ویکھو نا بندے دی ڈیڈ باڈی جاندی پئی ہے او ویکھے نا بندے دی میت لئی جاندے نے اس دن دی گل اللہ پیا کردا ہے میرے بندے آن والے کل دی تیاری کر لے میدان حشر دی تیاری کر لے روزے جزا دی تیاری کر لے اللہ اکبر جس دن دا تینوں فکر نہیں جاننا ہی وہ دن کتنا ہیبت ناک ہوئے گا کتنا دردناک دن ہوئے گا میاں چنو دے باسیو آج تے سانو اپنے 5 فٹ دے قد تے ہی بڑا مانے 6 فٹ دے قد تے تینوں بڑا مانے مینوں کون گرائے گا مینوں کون پچھاڑے گا مینوں کون ہرائے گا قیامت دا دن ایڈا سخت ہے اللہ فرماندے نے اذا السماء انفطرت واذا الكواكب انتصرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت و اخرت اللہ فرماتے ہیں قیامت دا دن اتنا ہیبت ناک ہوئے گا اذا السماء انفطرت آسمان بھی پھٹ جائے گا آسمان بھی ٹکڑے ٹکڑے ہو جائے گا آسمان بھی ریزے ریزے ہو جائے گا وَإِذَا الْكَوَاكِبُ انْتَصَرَتْ آسمان دے ستارے چڑھ جان گے بے نور ہو جان گے وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ زمین پانی دے جسمیں ابالن لگ جائے گی وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ قبرہ پھٹ جان گیاں تے میتاں باہر آ جان گیاں عَلِمَتْ نفس ما قدمت و اخرت ہر بندے نو پتہ لگ جائے گا میں اپنی آخرت واسطے کی لے کے آیا ہوں ہر بندے نو سمجھ آ جائے گی میں کنیاں نیکیاں کما کے لے آیا جڑا کہندا ہے آئے جگ مٹھا تے اگلا کہیں ڈٹھا انہوں سمجھ آ جائے گی کہ میں آخرت واسطے کیڑی کمائی کیتی ہے اللہ اکبر ایڈا ہیبت ناک دن ہوئے گا اللہ فرماندے نے سونیا قبراں پھٹن گیاں میتاں باہر آ جان گیاں اوڑن گے انج کمڑے ہو کے پھرن گے تسی سمجھو گے چلے ہو گئے نے اے پاگل ہو گئے نے مگر نہ سونیا اے پاگل نہیں ہون گے بلکہ قیامت دے دن دی ہیبت اس قدر زیادہ ہوئے گی انہاں دیاں عقلاں ہی تنگ رہ جان گیاں ایڈی ہیبت ہوئے گی انہاں سمجھ ہی نہیں آئے گی بن کی گیا ہے کہن گے کاش اسی مٹی ڈل مٹی ہو جاندے کاش اسی قبراں دے وچ اٹھائی نہ جاندے مگر اللہ دا قانون ہے اللہ فرماندے نے ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون ایک دن تواڈے تے موت بھی لے آنی ہے پھر تانوں کھڑیاں بھی کرنا ہے پھر تانوں اللہ دی بارگاہ وچ بھی لے کے آنا ہے اللہ فرماندے نے او دنیا کائنات دے لوگو آخرت دا دن بر حق کے اس دن دیاں تیاریاں کر لو تے دن پتہ ہے کڈا سخت ہوئے گا 50,000 سال دا طویل دن ہوئے گا 50,000 سال دا اوے میرے او سونیوں ویرو سورج لوکاں نو تانبے دی طرح تپاندا پیا ہوئے گا تیرے میرے نرم و نازک بدن تے لباس تک نہیں ہوئے گا پیراں وچ جُتی نہیں ہوئے گی اپنے بیگانے ہون گے یار اغیار بن جان گے سجن دشمناں دی طرح ویکھن گے ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی حتیٰ کہ سکا باپ کہے گا اور سکا باپ جڑا کہندا اللہ سارے دکھ میری جان تے آ جان تے میری اولاد تے کوئی غم نہ آوے سکی ماں کہے گی جڑی دنیا تے کہندی اللہ مینوں ذبح کر دیتا جائے پر میرے پتر نو تتی ہوا بھی نہ لگے اللہ اکبر اے ماپے کہن گے ماپے اللہ اج ساڈی ساری اولاد سٹ دے جہنم اندر پر سانو جہنم تو بچا لے اللہ ساڈے پیڑاں پر ہاتھ سٹ
سٹ دے جہنم اندر، پر سانو جہنم تو بچا لے۔ اوے کوئی نہیں وارو بننا جندے نمانی دا، لگی ہے پیاس کوٹ ملنا نی پانی دا، دور ایک حوض دسے نبی حقانی دا، پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائیے، چٹھی آسمانوں سرور احمد نو آئیے۔ اللہ اکبر، میں قربان جاواں نبی پاک علیہ السلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے نے عالمت نفس ما قدمت و اخرت، ہر بندے نو اس دن پتہ لگ جائے گا میں آخرت واسطے کی کما کے لے کے آیا، لہذا میرے ویر آخرت دی تیاری کر، دنیا اپنی جناب جویں دی مرضی گزر جائے، اپنی آخرت نہ بھلائی، اس دن واسطے تیاریاں کرتے محنتاں کر اس زندگی دے اندر، مگر بڑی معذرت دے نال سانو آخرت دا اج فکر ہی کوئی نہیں، سانو آخرت دی اج تڑپ ہی کوئی نہیں، ساڈے دین اندر آخرت دے بارے کوئی پلاننگ ہی کوئی نہیں۔ اللہ اکبر، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایڈی دل وچ فکر آخرت سی، اتنی آخرت دے بارے اللہ اکبر فکر رکھ دے سن، بیماری دی ایام نے، موت دا وقت قریب ہے۔ سیدنا حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ تیمارداری واسطے گئے، فرمایا جناب ابو ہریرہ اللہ تانوں سے دے گا، تے جناب حضرت ابو ہریرہ زاروں کی تار رون لگ گئے۔ حضرت عثمان فرماتے نے اے حضرت ابو ہریرہ کا دلی روندے پے جے، بندیاں نوں بیماریاں لگ جایا کردیاں نے، موت ایک دن آ کے رہنا ہے، اتنا اونچی اونچی کا دلی روندے پے جے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماتے نے عثمان مینوں بڑا فکر لگیا ہویا ہے، بڑی ٹینشن لگی ہوئی۔ فرمایا جناب ابو ہریرہ کا دی ٹینشن ہے، اگر اولاد دی پریشانی ہے تے ٹینشن نہ لو نا، میں عثمان ذمہ داری اٹھانا وا، میں تہاڈیاں بیٹیاں دی کفالت آپ کراں گا۔ تے جناب ابو ہریرہ فرماندے نے ویر عثمان مینوں اپنی اولاد دی کوئی ٹینشن نہیں، میں انہاں نوں قرآن پڑھا چھڈیا ہے، سورۃ الواقعہ زبانی یاد کرا چھڈیے، مینوں اے پریشانی نہیں کہ بھوکے مر جان گے، مینوں تے اور ٹینشن لگی ہوئی ہے۔ فرمایا تانوں کادی پریشانی ہے؟ فرمایا عثمان آخرت دا سفر بڑا لمبا ہے تے میرے کول خرچہ بڑا تھوڑا ہے، آخرت دا سفر بڑا طویل ہے تے میرے کول نیکیاں بڑیاں تھوڑیاں نے۔ یہ پتہ ہے کون کہہ رہا ہے؟ میرے نبی دا صحابی کہہ رہا ہے۔ کون کہہ رہا ہے؟ محدث زمان کہہ رہا ہے۔ کون کہہ رہا ہے؟ اللہ اکبر، نبی پاک دا او صحابی جن نے 5,500 دے قریب حدیثاں نبی پاک علیہ السلام دیاں سنت تک پہنچائیاں نے، اس صحابی نو ایڈا آخرت دا فکر لگے ہے، سانو فکر ہی کوئی نہیں، سانو تڑپ ہی کوئی نہیں، ساڈے ذہن دے اندر آخرت دی کوئی پلاننگ ہی کوئی نہیں۔ میرے مسلمان بھائیو آخرت دی فکر کرو، آخرت دی فکر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جناب مینوں یاد آئے ساڈے بزرگ بابا جی محمد حسین شیخوپوری رحمت اللہ تعالی علیہ بڑے ہی پیارے تے سادے انداز دے نال لوگاں نوں آخرت دی فکر اس انداز نال دلایا کردے سن، فرمایا کردے سن اوے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے، اتھو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے رائے، اوے آویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو، چھڈ دنیا دے غم شادی نو اے سارا ہیرا پھیرائے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے، قبراں دے ٹھیر اچیرے نے دس تھلے وسدے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، اے اجڑیاں دائی ویڑائے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے، اوے ایتھے بچے روندے ماواں نوں، ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نوں، بچیاں دیاں خالی
تھاوانو ماروں دی سنجا بیڑائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے اس جگ دا اکو پھیرائے ایتھے بیویاں روندیاں سائیانو کتے خامد روندے ویائیانو اوے پہنا پائی روندے امڑی جائیانو تے پہنا ویران باج ہنیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے تے نہیں رہنا یار پیاریاں نے تے جانا محل چباریاں نے چھپ جانا چنا تاریاں نے کچھ دن دا ایتھے بسیرائے میرے ویر مسافر سوچ ذرا ساڈا اگے سفر لمبے رائے ساڈا اگے سفر لمبے رائے اوے جوانی تے مان کرن والیا اپنی طاقت تے مان کرن والیا گل سن لے اوے نہ کر تو مان جوانی دا اے بلبلا سجنا پانی دا ٹوٹے ڈور گڈی آسمانی دا پھر ہوندا حال مندرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے اللہ کو دعا کریا کر دعا کہ جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑے نبھا اللہ مینو فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے اللہ فرما دینے یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون اللہ فرماتے ہیں لوگوں ڈر جاؤ میرے کو ڈر جاؤ اپنی آخرت دی تیاری کر لو آخرت دا فکر کر لو پھر اللہ فرماتے ہیں واتقوا اللہ دل چ خوف خدا پیدا کر لو تے یاد رکھو ان اللہ خبیر بما تعملون اوے لوک کے رب دیاں نافرمانیاں کرن والیا رات دی طریقی اندر اللہ دیاں بغاوتاں کرن والیا یاد رکھی اللہ تیرے ہر عمل تو باخبر ہے اللہ نو تیرے ہر قول فعل دا پتہ ہے رب زینے دے چھپیاں راتاں نو جاندا ہے اللہ نو پتہ ہے تو کی کردا پھرنا ہے اور اے بھی یاد رکھنا کرامن کاتبین یعلمون ما تفعلون اللہ نے دو کیمرے مین تیرے کندیاں تے مسلط کیتے نے بٹھائے ہوئے نے ہر ویلے تیری ویڈیو بنا دے پہنے تیری زندگی دی کتاب لکھی جا رہی ہے تو جو کردہ پھرنے سب کچھ تحریر ہوندہ پیائے میرے یا سونیاں ویرا اچھے عمل کریا کر رب دی رضا والے عمل کریا کر اللہ نو راضی کرن والے عمل کریا کر تاکہ زندگی سونی بن جائے تے آخرت دی کامیابی لب جاوے اللہ اکبر میرے مسلمان بھائیو مارتے جانا ہے نا دنیا تے چھڑ کے چلیا جانا ہے یہ دا تینوں بھی چنگی طرح پتا ہے یہ دا مینوں بھی چنگی طرح پتا ہے تے اس تو بھی وڈی گل سانو اے پتا بھی کوئی نہیں کہ موت اگلے منٹ بعد آنی ہے اگلے مہینے بعد آنی ہے یا اگلے سال بعد آنی ہے جدوں پتہ ہی نہیں سانو کہ موت کیڑے ویلے آ جانی نبضہ رین حکیمہ دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے ٹھوک جانی جدوں وقت آ جانا ہے نا موت دا پھر انہیں نہیں ویکھنا کہندے سی میں ذمہ داریاں بڑیاں نے انہیں نہیں ویکھنا کہندی اولاد ترس جائے گی انہیں نہیں ویکھنا کہندی بیوی دا کی بنے گا انہیں نہیں ویکھنے دے باپیاں دا کیویں گزارا ہوئے گا انہیں نہیں ویکھنے دے بغیر دے گھر بار نو کون سنبھالے گا موت آ کے رہنی ہے تے اللہ اکبر ویریا یہ اٹل حقیقت
حقیقت ہے پتہ نہیں کیڑے ویلے آ جانی ہے لہذا تیاریاں کر آخرت دیاں مرن تو پہلے پہلے اپنی آخرت نو سوار لے کوئی انج دے عمل کر جا جڑے تیرے واسطے جمع پونجی بن جاون جڑے تیری آخرت دی کامیابی دا ذریعہ بن جاون اللہ اکبر ویر جی دنیا واسطے اسی بڑی پلاننگ تیار کرنے ہاں یار ان کرنا اے کاروبار کرنا اے دے چ نفع لبے گا سانو ایتھے دنیا اندر کسے کام دا پتہ لگ جائے کہ ایندے تے جناب 2-4 لاکھ روپیہ لا دتا جائے نا تے پھر تسی بیمار بھی ہو جاؤ گے تسی لاچار بھی ہو جاؤ گے تانوں ٹینشن کوئی نہیں ہونی مال آمدا رہنا ہے آمدن لبدی رہنی ہے انج دے کام واسطے اسی اپنا مکان بھی ویچ کے لا لواں گے اپنی دکان بھی ویچ کے لا لواں گے گڈی ویچ کے لا لواں گے چلو یار ٹینشن مکے گی پاواں میں منجی تے پہ جاواں گا تے مینوں آمدناں لبدیاں رہنیاں نے میرے آ سونیا ویرا تے جڑی اللہ نے آفر دتی ہے سانو کائنات دے رب نے نبی پاک دے ذریعے جڑے اعمال سانو دسے نے صدقہ جاریہ والے انہاں نو کیوں نہیں تو اپناندا اے کام کیوں نہیں کردا اوے تو مر جائے گا مٹی وچ بھی چلا جائے گا تے اللہ تعالی نیکی دا سلسلہ پھر بھی جاری رکھے گا پھر بھی تیرے اکاؤنٹ وچ نیکیاں پہنچدیاں رہن گیاں اللہ اکبر انج دا بھی اکاؤنٹ کھول دنیا تے رہ کے جڑا آخرت دے اندر تیرا بیلنس بن جاوے جڑا آخرت دے اندر تیرے کام آ جاوے اللہ اکبر ویر جی جویں دنیا دا قانون ہے کوئی سرکاری ملازم جدوں لٹائٹ ہوندا ہے نا اونوں پہلے لٹائٹمنٹ دتی جاندی ہے او دے بعد پھر اونوں پینشن لا دتی جاندی ہے اللہ نے بھی قانون بنایا ہے اللہ نے بھی یہ ضابطہ بنایا ہے کہ جیڑا بندہ میری منشا دے مطابق زندگی گزارے گا اللہ تے اللہ دے رسول دا کہنا من کے زندگی گزارے گا اللہ تعالی انہوں لٹائٹمنٹ بھی دیندے نے اور کائنات دا رب انہوں پینشن بھی دیندا ہے تے دنیا دے قانون والی پینشن نہیں اللہ اکبر ایتھے تے بندے دی اگر 70,000 روپیہ تنخواہ ماہانہ تے جناب گورنمنٹ ایک باری لٹائٹمنٹ دے پیسے دے گی پھر انہوں ادھی تنخواہ دے گی اللہ فرماندے نے اسی لٹائٹمنٹ بھی تہاڈی سوچ نالوں وڈی دینی ہے تے پھر پینشن جڑی دینی ہے او جویں دنیا چ رہ کے نیکیاں کر کے تانوں اجر ملدا سی اسی انداز نال مرن تو بعد بھی پورا پورا برابر برابر اجر دیتا جائے گا اودے چ کوئی کٹوتی نہیں کیتی جائے گی مگر ضرورت اس باب دی ہے کہ تسی او عمل بھی کر کے آؤ جڑے عمل صدقہ جاریہ والے بن جاون اللہ اکبر غور کریا جے او کیڑے عمل نے جڑے اسی اپنا لئیے تے مرن تو بعد بھی ساڈے اکاؤنٹ دے اندر نیکیاں جاری رہن گیاں اللہ اکبر اجر و ثواب آندا رہے گا ساڈے اعمال دے اندر توجہ کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک حدیث اندر میرے پیغمبر نے 3 اعمال دا ذکر کیتا ہے تے دوسری حدیث مبارکہ جڑی مشکات المصابیح دے اندر ہے اللہ اکبر علامہ ابن باز اور دیگر شیوخ عرب نے اس حدیث نو صحیح قرار دیتا ہے ایدے چ نبی پاک علیہ السلام نے 7 جراب اعمال ذکر کیتے نے 7 ایسے اعمال دسے نے جڑے بندے واسطے صدقہ جاریہ بن جاندے نے بندے دی آخرت دی کامیابی دا ذریعہ بن جاندے نے او کیڑے کیڑے عمل نے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے اللہ اکبر پہلا عمل آقا فرماندے نے جڑا بندہ لوگاں نو دین سکھاندا ہے جڑا بندہ لوگاں نو خیر خائی سکھاندا ہے جڑا بندہ لوگاں نو خیر دا بھلائی دا درس دے کے جاندا ہے اللہ اکبر علم نافع جڑا لوگاں نو اچھا علم دے گیا خیر خائی دا علم دے گیا آخرت دی بھلائی دا علم دے کر کے گیا ہے اللہ اکبر اس صدقہ جاریہ بن جائے گا سب تو پہلا نقطہ ذہن اندر رکھو علم پتہ ہے کینوں کیا جاندا ہے علم کتاب و سنت دے علم نو کیا جاندا ہے اے دنیا دے جڑے علم نے نا اے دنیا واسطے نے اے دنیا تمام دے ذریعے نے اللہ اکبر علم جڑا ہے نا علم قرآن و سنت دے علم نو کیا جاندا ہے کہ او دے پھیلان دے 2-3 طریقے نے اللہ اکبر پہلا طریقہ ہے وے کہ علم دے واسطے کتاباں تحریر کیتیاں جاون اللہ اکبر ایسیاں کتاباں لکھ کے معاشرے دی اصلاح واسطے ایک بندہ کام کردا پیا ہے او دیاں کتاباں لوگ پڑھی جاندے نے علم حاصل کیتی جاندے نے اور اگے اگے لوگاں نو سنائی
جاندے پڑھائی جاندے نے. ایک تے اے ذریعہ ہو گیا صدقہ جاریہ بن جائے گا. تے دوسرا ذریعہ ایک بندہ مسجد دی مدرسے دی مسند تے بیٹھ کے بچیاں نو قرآن دی تعلیم پیا دیندا ہے, بچیاں نو حدیث دی تعلیم پیا دیندا ہے. کوئی ماں بہن بچیاں نو دین دی تعلیم پی دیندی ہے, یعنی علم پڑھا رہی ہے, علم سکھا رہی ہے. اے بھی بڑا بہترین طریقہ ہے. جتنے لوگ پڑھ کے جانے نے, جتنے بچے نہ کو فارغ ہو کے جانے نے, علم پڑھ کے وہ اگے اگے لوکاں نو علم سناندے رہن گے, علم پھیلاندے رہن گے, اے صدقہ جاریہ بن جان گے. تے تیسرا طریقہ ہے جویں میں تواڈے سامنے واز کردا پیا وا, میں تواڈے سامنے بیان کردا پیا کتاب و سنت, اس انداز دے نال تبلیغ کرنا, لوگاں نو خیر خائی دا پیغام دینا. تسی جننے بندے آ کے بیٹھے ہو تواڈے وچوں کسے ایک بندے نو ہی میری ایک گل سمجھ آ گئی, او دے تے عمل کرن لگ گیا, اللہ اکبر, تے میرے واسطے بہترین صدقہ جاریہ بن جائے گا. جنہاں نے اج دے اس پروگرام دا انتظام کیتا ہے انہاں واسطے بہترین صدقہ بن جائے گا. لہذا میرے مسلمان بھائیو, آپاں تے قومیوں ہاں جنہاں دے بارے اللہ فرماندے نے کنتم خیر امت اخرجت للناس, فرمایا اس قوم نو اسی نکالی ہے ثواب تے وے کہ لوکاں نو نیکی دا درس دیون اور لوگاں نو برائیاں تو منع کرن. لہذا میرے مسلمان بھائیو نیکی دا درس دیا کرو, بھلائی دا درس دیا کرو, خیر خائی دا درس دیا کرو. میں بڑا گناہگار تے خطا کار بندہ ہاں, مگر جدوں کوئی ویر مل کے کہندا مولانا میں تہاڈا فلاں بیان سنیا تے میں نمازاں پڑھن لگ پیا وا, میں تہاڈا بیان سنیا تے میں اپنے بیٹے نو قرآن دا حافظ بنانا شروع کر دیتا, میں تہاڈا بیان سن کے متاثر ہویا تے میں روزے رکھن لگ پیا وا, میں تہاڈا بیان سنن لگیا تے میں اپنی بیٹیاں نو پردہ کرانا شروع کر دیتا ہے. تے دل وچ امید جاگ پیندی, اللہ گناہگار تے بڑیاں خطا کار تے بڑیاں, کوئی ایک تینج دا ہوئے گا جدیاں نیکیاں دی وجہ کر کے اللہ ساڈے تے رحم کر چھڑے گا. کوئی ایک تینج دا ہوئے گا جدی اعمال دی وجہ کر کے اللہ ساڈے گناہ بھی معاف کر چھڑے گا. کوئی انج دا صدقہ جاریہ بنا اپنے واسطے, کوئی انج دا ذریعہ بنا, لوکاں نو خیر دی گل سکھایا کر. جدوں اٹھنا ہے تے فیس بک تے گندی ویڈیوز شیئر کرن لگ جانا ہے, فیس بک تے گندا لٹریچر شیئر کرن لگ جانا ہے, لوکاں نو بری مجلس دی دعوت دین لگ جانا ہے. یاد رکھی جڑا بندہ کسے کم دا آغاز کردا ہے او برابر دا شریک ہوندا ہے. اگر تو نیکی دا حکم دیں گا, اللہ اکبر, نیکی والے عمل تے جڑے لوگ عمل کمان گے وہ تیرے واسطے صدقہ جاریہ بن جان گے. اگر تو لوگاں نو برائی لوگاں پھیلاندا پیا ہے, بے حیائی لوگاں پھیلاندا پیا ہے, جڑا ویڈیو گندی شیئر کر کے آنے لو جی 10 لاکھ بندے میری ویڈیو نو ویکھ لیا, اس فقیر دی گل بھی یاد رکھ, 10 لاکھ گناہ بھی تیرے کھاتے پہ گیا, 10 لاکھ گناہ. اور ایسا گناہ ہے, ایسا گناہ میڈیا والا, جویں جویں تہاڈی ویڈیوز پھیلدیاں جاندیاں نے لوگ ویکھدے جاندے نے, لکھاں دی تعداد اندر, کروڑاں دی تعداد دے اندر. اللہ دیو بندیو انہاں دا سارا گناہ برابر دا تہانوں وی لبھی جاندا ہے. اور انج دا گناہ ہے جڑا مرن دے بعد بھی ختم نہیں ہوے گا, قبر وچ پیاں نوں وی پیچھوں منتقل ہوندا رہے گا. لہذا نیکی والا کام کرو سونیا, اپنی آخرت نو برباد نہ کر, دین والی گل سکھایا کر, لوکاں نو قرآن دا پیغام دیا کر, لوگاں نو نبی پاک علیہ السلام دی حدیث دا پیغام دیا کر. سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ, میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا, فرمایا علی جدوں خیبر دے میدان اندر نبی پاک نے تلوار دیتی ہے تے جناب علم پکڑا, فرمایا جا علی اللہ تیرے ہاتھ فتح کر چھڑے گا. تے علی میری گل سن لے, جاندے لوکاں نو مارن نہیں لگ پینا, پہلے انہاں نو رب دی توحید ول بلانا ہے, پہلے انہاں نو دین دی دعوت دینی ہے, خیر خائی دی. علی تیری دعوت تے ایک بندہ بھی اگر ایمان نہ آیا نا تے سرخ اونٹاں نال بھی بہتر ہوئے گا, ایک بندہ بھی ایمان لے کر کے آیا. لہذا میرے مسلمان بھائیو دین پھیلاؤ, قرآن و سنت دا علم پھیلاؤ, اس صدقہ جاریہ بن جائے گا. اے میں فقیر تہاڈے سامنے بیٹھا وا, آخر میں بھی تے مدارس وچ پڑھ کے آیا وا, میرے بھی تے کچھ استاد کرام نے جنہاں مینوں دین پڑھایا ہے. اللہ اکبر, بابا جی یحییٰ رسول نگری رحمت اللہ تعالی علیہ, شیخ الحدیث قاری عبد الرزاق طاہر حفظہ اللہ, اللہ اکبر, ساڈی جماعت
جماعت دے نام برہان میں دین ورنہ علامہ شاہد اقبال ظہیر حفظہ اللہ اے میرے استاد کرام نے ویسے تے کثیر تعداد استاداں دی مگر اے معروف بندے حضرات محترم میں جتھے بھی تقریر کردہ پھرنا وا میں جتھے جمعہ پڑھانا وا میں جتھے جتھے جا کے درس دینا وا میں نمازاں پڑھنا تے دعاواں کرنا وا جنیاں نیکیاں کرنا وا اللہ دی قسم میرا نبی پاک دی حدیث تے ایمان ہے کہ جنیاں میں نیکیاں کردہ پیاما انہاں نیکیاں اندر میرے استاداں دا برابر دا حصہ ہے میرے استاداں دا دین دی تعلیم دین والے آندہ دین سکھان والے آندہ برابر دا حصہ ہے ایتھے قاری رحمت اللہ صاحب دے کڑو جننے بچے پڑھ رہے نے قرآن دے حافظ بن کے ہر سال جناب کدی 4 کدی 5 کدی 10 بچے فراغت حاصل کر دے پہنے اے بچے آخر کر اگے جا رہے نے اگے جا کے لوکانوں قرآن پڑھا رہے نے قرآن سکھا رہے نے ایک قیامت تک ایک کڑی بن گئی ایک بہترین سلسلہ جاری ہو گیا ہے اللہ اکبر میں تے دنیا تے نہیں رہنا مگر میری اینا تقریران دے ذریعے جڑے لوگاں نوں پیغام لبیا ہے انہوں نے عمل کرنا ہے تے انشاءاللہ اللہ دی رحمت دال میری اکاؤنٹ چلا لینے کیاں کلام دیاں رہنا ہے کوئی انج دے خیر والے کام کریا کر دین دی پلائی نشر و اشاعت والے کام کریا کر اللہ اکبر تاکہ تیری آخرت سور جاوے تیری قبر سونی بن جائے اوے پلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نیراتایوں اندھیریاں پلی نہ تو مٹی دیاں ٹیریاں ڈاڈیاں نیراتایوں اندھیریاں ماپے بیڑا بھائی تیرا دکھ کی میں سین گے سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے اکھیاں تو جیس ویلے دنیا تو پھیریاں ڈاڈیاں نے راتایوں اندھیریاں ڈاڈیاں نے راتایوں اندھیریاں اللہ اکبر آخرت دی تیاری واسطے اے بہترین عمل ہے کہ لوگاں نو خیر دا پیغام دیو علم سکھاؤ اچھا علم لوگاں تک پہنچاؤ قرآن و سنت دی بات پہنچاؤ صدقہ جاریہ بن جائے گی نمبر 2 میرے بھائی اپنی اولاد نو دیندار بنا کے جا اپنی اولاد نو حافظ بنا کے جا اپنی اولاد نو قاری بنا کے جا اپنی اولاد نو نمازی بنا کے جا کیڑی اولاد اے بندے دے مرن دے بعد بہترین صدقہ جاری آئے آقا فرماندے نے جنت دے اندر اللہ تعالی لوگاں دے درجات بلند کردا ہے وہ کہندے نے اللہ سی تے فوت ہو گئے دنیا چھڑ کے آ گئے ہن اسی نیکی کیتی کوئی نہیں ساڈے درجے بلند پہ ہوندے نے تے اللہ فرماندے نے میرے بندے او میری بندی دنیا دے اوتے جڑی نیک اولاد چھڑ کے آئے جے دیندار اولاد چھڑ کے آئے جے اللہ اکبر او نیکی کیتی جاندی ہے او دعاواں کیتی جاندی ہے تے میں تہاڈے درجات بلند کیتی جانا وا میں تہاڈا مقام بدائی جانا وا میاں چنو دے باسیو اج گڈی دا بڑا خیال کرنا ہے اپنی کوٹھی دا بڑا توجہ کرنا ہے اپنی زمین پیڑی دا بڑا خیال رکھنا ہے اپنے بینک بیلنس دا خیال رکھنا ہے تے جڑا حقیقی بینک بیلنس تیری اولاد ہے اے دا خیال ہی کوئی نہیں کردا اے دے تے توجہ ہی کوئی نہیں کردا اے دے تے جناب وقت لاندا ہی کوئی نہیں انہوں کیوں نہیں تو دیندار بنا کے پہ جاندہ اوے مار جانا ہی گڈیاں تیرے نال نہیں جانیاں کوٹھیاں تیرے نال نہیں جانیاں بلڈگاں اتھے پہیاں رہ جانیاں نے انہاں مرنیاں دی خاطر پچھلیاں نے مردہ پھر نہیں تے لڑدہ پھر نہیں اپنے جناب آپس دے اندر ویر اپنی اولاد تے محنت کر کے جا اپنے بچیاں تے محنت کر کے جا انہوں نیک بڑھا کے جا انہوں عالم بڑھا کے جا انج نہ ہوئے کہ تم مار جائیں تے تیرا پتر پیچھو جنازہ پڑھان جو کئی نہ ہوئے تم مار جائیں تے تیرے پتر نو غسل کفن دا پتہ ہی کوئی نہ ہوئے تم مار جائیں تے تیرے پتر نو تینوں دفن کرن دا پتہ ہی نہ ہوئے تم مار جائیں تے تیرے واسطے دعا کرن جو گئی نہ ہوئے اللہ دیا بندے انج بے وارث ہو کے نہ مار اپنی اولاد نو دیندار بنا کے جا اپنی اولاد نو صاحب علم بنا کے جا عمل کرنے والا بنا کے جا اللہ اکبر دعا کریا کر اللہ کولو اللہ مینوں اولاد وی دے تے اولاد وی نیک عطا کر اللہ نیکیاں کرنے والی نیک
کمال کرنے والی مولانا عبدالسلام بن محمد حافظ عبدالسلام بھٹوی رحمت اللہ تعالی علیہ جنہ تفسیر القرآن الکریم لکھیے میں انہاں دے بارے پڑھے آئے حضرات محترم انہاں دا پیدا نکاح ہویا نا کافی سال گزر گئے اللہ نے اولاد کوئی نہ دیتی لوگ کہن مولانا اور شادی کر لو اللہ اولاد دی نعمت عطا کر دے گا تے مولانا نے کہنا چل کوئی گل نہیں یار میں اللہ دی رضا تیرا دیاں اللہ اکبر پھر ایک دفعہ حج کرنے واسطے یا عمرہ کرنے واسطے بیت اللہ گئے فرماندے نے میں اللہ دے گھر بیت اللہ دا طواف کردا پیاواں تے ایک کالے رنگ والا حبشی نوجوان ہے اللہ دے گھر بیت اللہ دے غلاف نو لپٹیا ہویا ہے تے اچھی اچھی رو رو کے کہندا اللہ میری ابو نو معاف کر دے اللہ میری امی نو معاف کر دے رو رو کے دعاواں کری جاندا ہے تے میں آکھیا کیڈا چنگا پتر ماپیاں واسطے دعاواں کردا پیا ہے میں پھر چکر لایا تے آیا وا پھر کہندا اللہ میرے ابو نو معاف کر دے میری امی نو معاف کر دے میں 7 چکر لائے او اوتے کھڑوتا روئی جاندا ہے تے اچھی اچھی جناب ٹائی مار مار کے رو رو کے کہندا اللہ میرے ابو نو معاف کر دے مولانا کہندے رے میں اوتے کھڑو کے سوچیا عبدالسلام یہ تیرا بھی کوئی ہوئے گا تے تیرے واسطے بھی دعا کر چھڑے گا تیرا بھی کوئی ہوئے گا تے کہے گا اللہ میرے ابو نو معاف کر دے اللہ میرے ابو دے درجات بلند کر دے ویر اللہ نے اولاد جیسی نعمت عطا کیتی ہے تینوں ضائع نہ کر کے جا اینوں دین پڑھا لے اینوں قرآن سکھا لے تاکہ دعاواں وچ یاد رہے اللہ اکبر و نوجوانوں تسی بھی اپنے ماں باپ نو نام بھلایا کرو انہاں واسطے دعاواں خصوصی کریا کرو انہاں ماپیاں دیاں بڑیاں محنتاں تواڈے پیچھے انہاں ماپیاں دی اللہ اکبر بڑی جناب محنت تے کاوش تواڈے پیچھے وے اپنے والدین نو دعاواں وچ یاد رکھیا کر اوئے اج انہاں کوٹھیاں تے گڈیاں دے اندر تے بادشاہاں والی زندگی پیا گزارنا ہے تے اے دے پیچھے تیرے ماں باپ دیاں بڑیاں محنتاں نے اللہ دے بندے میں اکثر کیا کرنا وا اللہ اکبر جد بندے تے نماز فرض ہے روزے رکھنا فرض ہے اے ویسے بھی اسی کام کرنے نے مگر جدوں ماپے مر جان نہ سنیا پھر بالکل بھی سستی نہ کریا کر ماں باپ ٹر جان تے پھر خصوصی توجہ نال عبادت کریا کر کیوں ہن تیریاں نمازاں دی تینوں ہی نہیں تیری امی نوں ہی لوڑ ہے ہن تیریاں نمازاں دی تینوں ہی نہیں تیری ابو دی بھی لوڑ ہے یار تینوں ماپے یاد نہیں آندے او جڑی ماں تو گھروں نکلدا تے دعاواں ہی دیندی رہندی سی تینوں او باپ یاد نہیں اوئے تو نظر نہیں سی آندا تے اندے حلق چ لقمہ تھلے نہیں سی جاندا اج قبر چ پے تیرے باپ نو تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے اج قبر چ پئی تیری امی نو تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے کدی بیٹھ جایا کر تے کیا کر رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی دعا کریا کر اللہ مینوں بھی نمازی بنا دے تے میرے اہل و عیال نوں بھی نمازی بنا دے اللہ مینوں بھی معاف کر دے میری والدین نوں بھی معاف کر دے دعاواں کریا کر اج جس مقام تے بھی بیٹھا ہے انہاں ماپیاں دی وجہ کر کے بیٹھا ہے اوئے دنیا تے ملے آجو تینوں پروٹوکول اس کامیابی وچ ماپیاں دا رول تیری کامیابی وچ ماپیاں دا رول کر بھی آباد تے زندگی بھی شاد کر بھی آباد تے زندگی بھی شاد رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج کسے دا محتاج اپنے بیگانے تیرے رہندے کول کولے تیری کامیابی وچ ماپیاں دا رول ماپیاں دا رول میری کامیابی وچ ماپیاں دا رول گڈیاں چ بہنا تے ایسیاں چ رہنا کم سارے اپنے تو نوکراں تو لینا نوکراں تو لینا اللہ سونے جو جو دیتا تیرے کنٹرولے
اس کامیابی وچ ماپیاں دا رول ہے تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے ماپیاں نو کسے بھی شے نال تولینا اینا اگے کدی ویرا کوڑے بول بولینا اچھے بول بولینا تور گئے جے ماپے نئیوں لبنے میٹھے میٹھے بولے تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے ماپیاں دا رول ہے اولاد بندے واسطے بہترین صدقہ جاری آئے توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو اپنی اولاد تے محنت کر کے جا اس قابل بنا کے جا کہ تیرے واسطے صدقہ جاریہ بن جاوے انہوں ضائع نہ کر اپنی اولاد نو انہوں برباد نہ کر اپنی اولاد نو وگر نہ قبر اندر ماریا جائیں گا آخرت برباد کر کے بہ جائیں گا اپنی اولاد تے خصوصی توجہ دے خصوصی غور کر تیسرا عمل نبی پاک علیہ السلام نے فرمایا قرآن و سنت دی اشاعت کر کے گیا ہے اے ویریا اپنی اولاد نو تحفے اندر کوٹھیاں دے کے جانا ہے اپنی اولاد نو تحفے اندر گڈیاں دے کے جانا ہے اپنی اولاد نو تحفے اندر جگیراں دا مالک بنا کے جانا ہے کدی سونے اپنی اولاد نو صحیح بخاری دا سیٹ دے کے جا کدی اپنی اولاد نو قرآن و سنت دا ترجمہ تفسیر دے کے جا کدی اپنی اولاد نو تفسیر والا قرآن لے کے دے اپنی اولاد نو مسلم دا سیٹ لے کے دے اپنی اولاد نو جدیاں خیر خائی دیاں گلاں تے لا کے جا اللہ اکبر اپنے اہل خانہ نو مدارس دے اندر قرآن لے کے رکھو مساجد دے اندر قرآن لے کے رکھو انہاں دے ہاتھاں تے انہاں علاقیاں دا چکر لاؤ جنہاں علاقیاں دے اندر اللہ اکبر لوگاں دے کول پڑھن واسطے حدیث دیاں کتاباں کوئی نہیں انہاں نو حدیث دیاں کتاباں پہنچا کے آو اوے کنجراں تے پیسے سٹن والیاں تے ڈرامے والیاں نوں دین والیاں تے سلمیاں تے خرچ کرن والیاں دین دے کماں تے خرچ کریا کر کتاب و سنت دی اشاعت تے خرچ کریا کر صدقہ جاریہ بن جائے گا اللہ تیری قبر نو روشن کر چھڑے گا اللہ تیری آخرت نو بہتر بنا چھڑے گا اللہ اکبر چوتھا عمل جڑا بندے واسطے صدقہ جاریہ بن جاندا ہے نبی پاک فرماندے نے اللہ دی زمین تے جڑے بندے نے رب دا گھر تعمیر کیتا اللہ دا گھر بنایا مسجد تعمیر کیتی اللہ اکبر مسجد بن گئی لوگ نمازاں پڑھدے پئے نے جتنی دیر تک مسجد آباد رہ گی نمازاں ہوندیاں رہن گیاں بچے پڑھدے رہن گے اعتکاف لوگ کردے رہن گے اللہ اکبر جمعہ پڑھیا جائے گا اے جننے لوگ مسجد اندر آ کے عبادت کرن گے پڑھن پڑھان گے انہاں نوں تے اجر ملنا ہی ہے برابر دا اس بندے نوں ہی ملے گا جن نے رب دا گھر تعمیر کر چھڑے آئے جن نے رب دا گھر بنا چھڑے آئے آقا فرماتے نے من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ جڑے بندے نے اللہ دی زمین تے رب دا گھر بنایا اللہ دا گھر جنت چ بنا چھڑے گا جن نے زمین تے مسجد تیار کی تھی اللہ دا گھر جنت دے اندر محل تیار کر دے گا ایک حدیث اندر نبی پاک علیہ السلام نے فرمایا جڑے بندے نے اللہ دا گھر ایک چڑیا دے گھونسلے دے برابر بنایا اللہ او دا بھی گھر جنت وچ بنا چھڈے گا او سونیا ویرا توجہ کر غور کرنا محدثین نے لکھیا ہے ہن چڑیا دے گھونسلے دی نہیں تے کوئی مسجد نہیں ہو سکتی نا پتہ دا معنی مفہوم کی دی شرح کی ہے حضرات محترم اپنی استطاعت دے مطابق جڈا ایک بنا سکے ہاں وڈا بنا دیتا دوسرا معنی ایندا ہے بنے گا کہ ایک اللہ دا گھر بن رہا ہے اے جویں مسجد داؤد تواڈے سامنے بندی پئی ہے اللہ اکبر انہیں کہ اللہ دے گھر چ حصہ پا چھڑے آئے اللہ اے دا بھی گھر جنت چ بڑھائے گا اوے میرے سونیا ویرا اللہ تینوں دولتاں نال نواز دے آئے انہیں کہ کسی رب دے گھر چ حصہ پا دے کہ اللہ تیری قبر دا ٹکڑا جنت دا باغ بنا چھڑے انہیں کہ حصہ پا رب دے گھر دے اندر کہ اللہ تعالی تیری قبر نو نور نال مزین کر چھڑے تیری ماں دی قبر نو چمکا چھڑے تیرے ابو دی قبر دے اندر اللہ ایسی لا چھڑے انہیں کہ خرچ کریا کر مسجداں تے انہیں کہ خیال کریا کر مساجد نال پیار کریا کر حضور
فرماتے نے جن نے رب دی زمین تے رب دا گھر تعمیر کیتا ہے حضرات محترم قاری نعیم اللہ صاحب حافظ اللہ رحمت اللہ تعالی علیہ جنہاں نے اس گھر نو اللہ اکبر آباد رکھیا حضرات محترم جنہاں لوگ اس گھر دی جناب بنیاداں دے اندر حصے پائے سن او دنیا تو چلے گئے ہون گے کہ تے جناب اے مسجد آباد ہے اس مسجد نمازاں وی ہوندیاں نے قرآن وی پڑھیا جاندا ہے خطبہ جمعہ بھی ہوندا ہے انہاں واسطے خیر کثیر دا اللہ اکبر انتظام ہے ہن تسی یہ دوبارہ مسجد بندی پئی ہے تسی جننے لوگ دے چیسا پا لو گے انشاءاللہ تواڈے واسطے صدقہ جاریہ بن جائے گا جننے لوگ نمازاں پڑھن گے جننے لوگ قرآن پڑھن گے اللہ اکبر تواڈے واسطے صدقہ جاریہ بن جان گے رب دا گھر بنانا اللہ دی زمین تے رب دا گھر بنانا جنت دے اندر گھر بنان دے برابر ہے اللہ دی زمین تے رب دا گھر بنا کے گیا ہے اے مر جائے گا مگر ایدیاں نیکیاں دا سلسلہ ختم نہیں ہوئے گا ایدی اکاؤنٹ دے اندر پیچھو نیکیاں پہنچ رہیاں نے مسافر لنگیا نماز پڑھنا آیا انہوں تے اجر لبیا ہے انہوں ہی اجر لبیا ہے اللہ اکبر کوئی بچہ قرآن پڑھنا آیا انہوں تے اجر لبیا ہے انہوں بھی اجر لبیا ہے اللہ اکبر بندہ گزردہ جمعہ پڑھنا واسطے آیا انہوں تے اجر لبیا ہے انہوں بھی اجر لبیا ہے انج دے کام کر کے جاؤ خیر خائی والے اللہ اکبر 5ویں نمبر تے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا آقا فرماندے نے جڑا بندہ مسافراں واسطے اللہ اکبر کسی جناب سائے دا انتظام کر دیندا ہے یعنی کوئی جناب چوک چرستا ہے کہ تم مسافر گزر دے نہیں یا بیٹھ دے نہیں انتظار اندر انہاں واسطے کوئی درخت ہی لا چھڑیا او دی چھاویں بندے بیٹھ جاندے نے آرام کر لیندے نے او دی چھاویں بندے بیٹھ جاندے نے انتظار کر لیندے نے گڈی دا یا پھر کوئی مسافر خانہ تعمیر کروا چھڑیا لوگ بیندے نے لوگاں نو فائدہ پیا ہوندا ہے اے دے واسطے بہترین صدقہ جاریہ بن جائے گا انج دے خیر والے کام کریا کر ساڈا تے عجیب جیا مزاج ہے سانو آخرت تو انجی بھول گئی ہے اسی کوئی فنکشن رکھ لئیے تے روڑ تے ہی ٹینٹ اڈ لینے ہاں اللہ اکبر اللہ کہندا ہے مسافراں واسطے آسانیاں کرنیاں نے اسی مسافراں نو مشکل وچ پا دینے ہاں اللہ اکبر نالی دا گند کڈنے ہاں تے روڑ تے سٹ دینے ہاں نہ سونیا خیر والے کام کریا کر بھلائی والے کام کریا کر خیر خائی والے کام کریا کر چھٹے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ لوکاں واسطے پانی دا انتظام کردا ہے اے بھی بہترین صدقہ جاریہ ہے کتے کوئی نلکا لوا دیتا کتے کوئی اللہ اکبر موٹر لوا دیتی کتے انہیں جناب کنواں خود وہا دیتا لوکاں نو پانی لبدا پیا ہے اوے اپنیاں دکاناں دے کولر بھر کے تے اندر لکا کے رکھ لین والے ہو بہترین صدقہ جے پانی کسے پیاسے نو پانی پلانا اتنا بڑا عمل ہے کہ اللہ نو ایڈا پیارا لگدا ہے صحیح بخاری وچ لکھیا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک طوائف عورت ہے ایک نچن والی عورت ہے سفر اندر جا رہی ہے ایک کنویں دے قریب تو گزری کہ اللہ اکبر ایک چھوٹا جہا کتا ہے چھوٹا جہا بچہ اللہ اکبر پیاس دی وجہ کر کے تڑفی جاندا ہے تے گلی مٹی تے منہ ماردا پیا ہے اس عورت دے دل وچ رحم آ گیا اس عورت دے دل دے اندر رحم آیا اینے اپنے پیر دا موزہ اتاریا اپنا دوپٹہ اتاریا او دے نال بن کے پانی نکالیا ہے اس جانور نو پلا دیتا ہے حضرات محترم غور کریا جے غور میں جدوں بھی یہ حدیث بیان کرانا تے میرے ذہن وچ ایک گل بڑی آندی ہے میں کر دینا شاید تہاڈے دل وچ اتر جائے حضور فرماندے نے اس عورت نے اپنا دوپٹہ اتاریا پتہ لگا اس دور دی نچن والی عورت بھی دوپٹہ لے کے جاندی سی اس دور دی طوائف عورت بھی اپنے جسم نو ٹک کے گھروں نکلدی سی تے ساڈیاں حاجیاں دیاں بیٹیاں ٹک ٹاک تے آئیاں ہوئیاں ساڈے نمازیاں دیاں بیٹیاں جڑیاں نے او گندے اور فٹنگ والے ٹائٹ لباس پا کے بازاراں وچ نکلیاں ہوندیاں نے کہ زمانے دے گنڈے جڑے انہاں دے انگاں تے تبصرہ کر رہے ہوندے اے نچن والی عورت ہے دوپٹہ اتاریا موزہ اتاریا پانی کڈیا جانور نو پلاتا اللہ نو ایندا جانور نو پانی پیانا ایڈا چنگا لگا اللہ نے سارے گناہ معاف کر کے جنتی قرار دے دیتے اے کتے نو پانی پیا کے جنت لے گیا تو بڈھے باپ نو نہیں پیاندا اے جانور نو پانی پیا کے اللہ کو جنت حاصل کر گئی تو ظالمہ ماں نو پانی نہیں ہو پیاندا تو انسانہ نو پانی نہیں ہو پیاندا اتنا بڑا عمل پانی پلانا لوگانو اللہ اکبر ایک جناب
ملکہ زبیدہ گزری ہے. ملکہ زبیدہ بڑی امیر ترین عورت, وقت دے بادشاہ دی بیوی, اللہ دے گھر بیت اللہ گئی نا حج کرنے واسطے. ویکھیا حاجیاں نو بڑی دقت ہے, پانی نہیں لبدا, بڑی پریشانی ہے تے پانی کوئی نہیں. واپس آئی, اونے انجینئر بلائے, اونے کہنج کرو نا ایک بہت بڑی نہر دی کھدائی کرو اور مکے دے اندر پانی دی سپلائی پہنچاؤ. حاجیاں نو بڑی پریشانی ہوندی ہے پانی دی. اللہ اکبر. حضرات محترم انجینئر لگ گئے, مزدور لگ گئے, انہوں نے بہترین ایک نہر جاری کی تھی تے مکے دے اندر پانی عام ہو گیا. حاجیاں نو آسانی ہو گئی تے انجینئر آگے سارے کاغذ پتھر لے کے تے آ کے کہن لگے ایک گل سننے والی جے, پلے بننے والی جے. آ کے بی بی نو کہندے نے ملکہ جی نہر بن گئی ہے, پانی چل پیا ہے, لوگاں نو ملن لگ پیا ہے. اے حساب و کتاب دیاں فیلاں نے اتنا خرچہ ہو گیا ہے, پھڑو انہاں فیلاں نو حساب کر لو نا, سانو بعد وچ نہ کہیا جے تسی اسی پیسے کھا کے اسی دو نمبری کیتی. اللہ اکبر. گل سننے والی جے. ملکہ زبیدہ نے وہ کاغذ پکڑے, اوے 2 کلو گیہوں لے کے, 1 کلو دال لے کے, 2 کلو آٹا لے کے, کنڈے کھڑکا کے تے بیوہ عورتاں نو باہر کڈ کے انہاں نال سیلفیاں لے کے اخباراں وچ دین والے ہو. اللہ اکبر. 1000 روپے دا 2000 دا سودا دے کے اس عورت نو جڑی کدی کسے غیر محرم دے سامنے نہیں آئی, اللہ اکبر, زمانے چ نشر کرنے والے ہو, دکھلاوے کرنے والے ہو. بی بی نے ورکے پھڑ کے پہاڑ دیتے, کہندی میں کوئی نہیں حساب لینا, میں اللہ واسطے خرچ کیتا ہے, میں اس امید تے تواڈے کول حساب نہیں لینا کہ قیامت والے دن اللہ میرا حساب نہ لوے. آج میں تواڈے کول حساب نہیں لیندی کہ اللہ میرا حساب نہ لوے. پانی پلانا بہت بڑا صدقہ ہے, لوگاں نو پانی پلایا کرو. اللہ اکبر. حضرات محترم 7ویں بات تے آخری بات, نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صحت دے ایام اندر تندرست صحت مند بالکل ٹھیک ہے, ان ایام دے اندر اللہ دے رستے چ صدقہ کردا ہے, خیرات کردا ہے, رب دی راہ وچ ونڈدا ہے, اے وی بندہ دے واسطے اے دا مال بھی صدقہ جاریہ بنے گا. کیونکہ جدوں بندہ صحت مند تندرست ہوندا ہے, کھاندا پیندا ہوندا ہے, اودوں بندے نو اپنیاں بڑیاں ضرورتاں ہوندیاں نے, اپنیاں ذمہ داریاں ہوندیاں نے. اللہ اکبر. اودوں بندہ خرچ کر رہا ہے جدوں اپنے آپ نو ہی ضرورت ہے. اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. او رب دے بندے جڑے اپنیاں ضرورتاں دے باوجود بھی لوکاں دے کام آندے نے. جدوں بندہ بیمار ہو جاندا ہے, جدوں بندہ لاچار ہو جاندا ہے, منجی تے ڈگ پیندا ہے, ہن آپ نو ڈاکٹر نے منع کرتا ہے اے وی نہیں کھانا, اے وی نہیں کھانا, تو ہن بس کچھ نہیں کھا سکدا, بس جناب تھوڑا بہتا جوس لینا ہے, تینوں جناب میڈیسن دے ذریعے خوراک دتی جانی ہے نالیاں دے ذریعے. اودوں بندہ کہے لو جی اینا کچھ میں فلانے نو دتا, اینا کچھ جدوں نظر آن لگ پیا نا اے میرا ہن کچھ نہیں رہنا, بس پتہ نہیں کیڑی گھڑی ہے میں قبر دا مال ہے, میں مٹی چلے جانا ہے. اودوں کہندا اے چک کے فلاں مسجد نو دیو, اے چک کے فلاں جگہ تے دیو, اے فلاں نو دے چھڈو. آقا فرماندے نے ہن کی فائدہ, ہن تے آپ ہی فلاں دا ہو گیا ہے, ہن آپ ہی قبر دا ہو گیا ہے, ہن کا دا فائدہ. فائدہ تے سی جدوں جوانی چڑھیا سی, فائدہ سی جدوں صحت مند تے تندرست سی, اودوں رب دے رستے چ خرچ کردا کریا کرو خرچ. اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اللہ نے سودا کیتا اپنے بندیاں دے نال, میرے بندیو اپنی جان تے اپنا مال مینوں دے چھڈو, میری راہ وچ دے چھڈو, اے دے بدلے چ میں تانوں جنت دیاں لا زوال تے بے مثال نعمتاں عطا کرنا جڑیاں کدی ختم نہیں ہون گیاں, ایسیاں نعمتاں عطا کرنا. لہذا ویر جی اگر اللہ نے تینوں نوازیا ہے تے صحت دے ایام وچ خرچ کریا کر. آقا فرماندے نے ایک بندہ صحت مند تندرست بندہ ہے, او تہجد بھی پڑھدا ہے, نمازاں دی پابندی بھی کردا ہے, صدقہ بھی کردا ہے, خیرات کردا ہے. اللہ اکبر. ہر نیکی دا عمل سر انجام دیندا ہے. اچانک او بیمار ہو گیا, کسے حادثے چ لاچار ہو گیا, چار پائی تے پے گیا, فرشتے کہندے نے اللہ نے دیا تہجداں نہیں دیا پیاں نے, ہن صدقہ نہیں کردا, اینو اپنیاں دعائیاں لہنیاں پیندیاں
جاندیاں نے کی کریے اللہ فرماندے نے کوئی گل نہیں فرشتیو اے دی تہجد بھی لکھی جاؤ اے دے صدقے بھی لکھی جاؤ اے دی زکات بھی لکھی جاؤ ٹھیک ہوندا میرا بندہ تہجد ضرور پڑھدا ٹھیک ہوندا خرچ ضرور کردا ہن بیمار جو ہو گیا ہے لاچار جو ہو گیا ہے لہذا جوانی اور صحت والی زندگی دا صدقہ صحت دے ایام دیاں نیکیاں صدقہ جاریہ بن جاندیاں نے بندے واسطے انج بندے نو قبر چتاریا گیا عذاب والے فرشتے آئے اللہ اکبر انہاں نو نماز روک لیندی ہے نا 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 دے قریب نہیں آنا اے بندہ نمازاں پڑھن والا او دوسری سائیڈ تو آندے نے انہاں نو تلاوت قرآن روک لیندی ہے نہیں یہ قرآن پڑھن والا اے دے قریب نہیں آنا او اگلی دوسری سائیڈ تو آئے اللہ اکبر انہاں نو صدقہ روک لیندا نہیں اے تے رب دی راہ وچ صدقہ کرن والا الصدقہ رد البلا اللہ اکبر بلاواں قبر دیاں وی ٹال رہیاں نے صدقہ روک لیندا نہیں اندے تے عذاب نہیں آنا اے صدقہ کرن والا بندہ رب دی راہ وچ خرچ کرن والا بندہ ہے اور آقا فرماندے نے قیامت والے دن جدوں سورج لوکاں نو تانبے دی طرح تپا رہا ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا تے صدقہ کرنا بندے تے صدقہ سایہ کر چھڑے گا صدقہ کرنے والے بندے تے سایہ کر دے گا صدقہ سایہ بن جائے گا دے واسطے انہوں دھوپ نے نہیں ستانا انہوں گرمی دی شدت نے نہیں ستانا کیوں اللہ دے رستے سے خرچ کرنے والا بندہ ہے اللہ اکبر اوے دولتاں سنبھالن والے پیسیاں تے سپ بڑھن والے رب دی راہ وچ خرچ نہ کرن والے اوے کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا نہ رب دی یاد بھلا بندیا تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کم آمنا اس دنیا نہ تیرے کم آمنا کتی دنیا قدن وفا بندیا کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا او جڑے دنیا تے خان صدا گئے گھن اوتے نال بھی کچھ نہیں چاہ گئے گھن اوتے نال بھی کچھ نہیں چاہ گئے گھن انہ دولتہ تینا مان کری انہ شہرتہ تینا مان کری سب چھڑینا تے پینا ہی راہ بندیا کی مان بیگانی چیز اتے اتے جوڑ امیر غریباں دے مل دے کفن مینال نصیباں دے فیصلہ آباد کھرڑیا والا چوک ٹریفک حادثہ ہویا بابا جی بس تھلے آ کے مارے گئے شکل نہیں پہچانی جاندی بڑا انتظار ایک دن گزر گیا سارا کوئی شناخت نہیں ہوئی کوئی پتہ نہ لگا اعلان کرائے گئے فون کیتے گئے آخر لوگاں پیسے جمع کیتے غسل دیتا کفن دیتا دفنا دیتا اگلے دن پتہ لگا جڑا بابا کلا وارث دفن کیتا گیا اوتے 4 مربیاں دا مالک اپنے قبیلے دا سردار سی ایتھے جوڑی امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے مل دے کفن وی نال نصیباں دے او جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے بڑا مہانے تینو دولتاں کوٹھیاں تے اوے تیرے جمن والیاں تیرے کپڑے پہاڑ کے لا دینے نے گڈیاں کوٹھیاں تے قیمتی چیزاں نے 500 دی مندری تیرے ہاتھ وچ کسے نہیں جان دینی اج بڑا مال سنبھالنا ہے اے اللہ دیا بندیا اے 2-4 ہزار دی گھڑی کسے نہیں نال جان دینی اللہ اکبر جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے تیرے بھی لین گلا بندیا
کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ڈر جاؤ اللہ کوڑوں اپنی آخرت دی تیاری کرو یاد رکھو اللہ تاڑی ہر بات تو ہر عمل تو باخبر ہے آخرت دی تیاری کرو اللہ کوڑوں دعا ہے جو سنیا سنایا اللہ تعالیٰ سنو سارے نو عودت عمل دی توفیق دعا فرماؤ جنہیں پائیاں نے تاون کیتا بھئی اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے الحمدللہ رب العالمین والآقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ سونے آسی بڑے گناہگاراں خطاکاراں اللہ تیری رحمت دے امیدوار مولا سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ سونے جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبرانو جنت دا بغیچہ بنا اللہ سونے کشمیر فلسطین دے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما اللہ جننے مسلمان بیمار نے ہسپتالہ اندر گھراں اندر میری مجلس اندر عورتاں مرد بچے بوڑھے یا اللہ تو سارے انو صحت کامل عاجلہ عطا فرما اللہ اس مسجد دے بانیان جننے فوت ہو گئے نے انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا دے جننے معاونین نے اللہ انہاں دے گھراں نو آباد فرما یا اللہ آج دی اس کانفرنس دے واسطے محنتاں کرنے والے کاوشاں کرنے والے میرے بھائیاں دیاں محنتاں قبول فرما لے اللہ تیرے انہاں بندیاں دا تیرے گھر نال پیار قبول فرما میریاں بہناں دی محبت قبول فرما اللہ میریاں انہاں ماواں تے بہناں دا خرچ کرنا قبول فرما کے ذریعہ نجات بنا دے اللہ میرے انہاں بھائیاں نو وعدہ پورا کرن دی توفیق عطا فرما یا اللہ جننے میرے بھائیاں نے میریاں ماواں بہناں نے تعاون کیتا ہے اللہ میں فقیر بندہ ہاں میں پردیسی بندہ ہاں اللہ جڑے نہیں کر سکے انہاں نو بھی شامل کر اللہ میرے سمیت انہاں سارے نو اس سال حج بیت اللہ ادا کرن دی توفیق دے اللہ سی بڑے ترسیاں تیرا گھر ویکھن واسطے تیرا کچھ نہیں جانا پر انہاں فقیراں دا کام بن جانا ہے اللہ سانو سارے نو حج بیت اللہ دی حاضری نصیب فرما اللہ جننے مسلمان بیمار نے اللہ انہاں نو صحت عطا کر دے جننے بے اولاد نے انہاں نو نیک نرینہ صالح اولاد عطا فرما اللہ جنیاں میریاں بہناں اولاد دی نعمت تو محروم نے جننے میرے بھائی اولاد دی نعمت تو محروم نے اللہ نیک صالح اور مخلص اولاد عطا فرما اللہ ساڑیاں اولاداں نو تابعدار اور فرما بردار بنا نیک عالم اور بعمل انسان بنا جنہ بچیاں نے قرآن پاک پڑھے ہے اللہ انہ بچیاں نو والدین واسطے صدقہ جاریہ بنا انسان انہوں اچھا انسان عالم اور بعمل انسان بنا دے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما اور جلدی جلدی پایا تکمیل تک پہنچا دے بھائی جان دے بہنوئی نے اللہ تعالیٰ انہاں تے رحمت فرمائے اللہ سونیاں جڑے بھی میرے پرا دل وچ جڑیاں بھی خواہشاں نیک لے کے بیٹھے نے تو ساریاں پوریاں کر دے اللہ دنیا آخرت دے خزانے عطا فرما رب ارحمہما کما ربیانی صغیرا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبیہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار نعمان صاحب دی ہمشیرہ محترمہ فوت ہو گئیں پچھلے دنوں اللہ جننے اہل ایمان فوت ہو گئے نے تو سارے نو معاف کر دے سارے نو اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنا دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.